اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو، آج تاریخ ہے 2/12/2019، دن ہے آج سوموار۔ دوستو، دو گاواں دی ویڈیو لے کے آئے ہیں جی۔ دوویں گاواں دوستو فروخت ہو گئی ہیں جی۔ میں عمران اسلم وڑائے، تو دیکھ رہا اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو، سب تو پہلے اپنے چینل نو، اپنے پیج نو لائک کرو، سبسکرائب کرو، تاکہ تواڈے تک مزید اچھے تو اچھے جانوراں دی ویڈیو جڑیاں نو آندیاں رہن، پکچر وی۔ ماشاءاللہ جی، محمد ثاقب بھائی جی منڈی باول دین، انہیں گاواں دو لیاں جی۔ ایک دو دن پہلے گئے سن، میں کہ جمعے والے دن، تے انہیں گاواں خرید لیاں سن جی۔ اللہ انہاں نصیب کرے، چوڑیاں پیڑیاں چگڑیاں دے، سال لمے کرے جی۔ دوستو، لاکھی گاں جڑی سو گئی سی، اس وچھا دتا سی جی۔ تو میں کہ جس دن گئے نے، اسی دن تقریباً گائیں سوئی ہے۔ تو اس بعد باقی دوستو، یہ کہہ گاں ہے باڑے رنگ دی، اے سنے والی گاں دی باڈی دیکھو، پٹھا دیکھو، گاں دی کنڈ دیکھو۔ دوستو، اللہ پاک ثاقب بھائی تو نصیب کرے جی، چوڑیاں پیڑیاں چگڑیاں دے، سال لمے کرے۔ دوویں گاواں ود تو ود نے جی، ماشاء اللہ جی، ہائی لیول دے جانور نے جی۔ اللہ تہاڈا شوق پورا کرے جی، جس مقصد واسطے بھی لیے جی، اور خیر و عافیت نال پہنچن دی ساڈی دعا ہے۔ تو تساں وی دعاواں یاد رکھنا جی، لین دین میرا بھرا نصیب ہوندے نے۔ ماشاء اللہ جی، بہت اچھے بندے سن جی، اللہ پاک خوش رکھے جی، رابطے رہے نے جی۔ ان شاء اللہ جی، اگوں بھی کوشش ساڈی ہے ہی ہوندی جی کہ ہر بندے نوں اچھے تو اچھا جانور دئیے۔ جس بندے نوں جس طرح دا جانور چاہیے انہوں لیا دیتا ہے، چاہ دیتا ہے۔ ماشاء اللہ جی، بڑا گاں کل وانڈے، بڑا گاں کل تھانے جی، باڑی گاں کل جی، ماشاء اللہ جی۔ علی کچی گاں ہے دوستو، علی کچھ دنوں نے کڈنے، وکھو وقت تھان سو۔ بہت پیارا چڈا سو، بہت پیارا لباس سو، رنگ باڈی پٹھا، ماشاء اللہ جی۔ ثاقب بھائی، اللہ تہاڈے نصیب کرے جی، بہت اچھے جانور نے جی۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال نو، اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچا۔ جناب، اسی یہ گائے چوہدری ثاقب نو منڈی باول دین بھیج رہے ہیں، دونوں اللہ پاک انہیں نصیب کرے، سائیاں سمیت انہیں دے سال لمے کرے، اور خیر و خیریت نال پہنچائے نے ساری دعا۔ بہت شکریہ جی، السلام علیکم۔